نالائق جیہے طالب علم جٹیانہ صاحب، اک مشترکہ شعر والد اور والدہ دے متعلق۔ ہن اس کوشش وچ میں نعمان صاحب کتنا سفل ہو سکیا، استاداں دیاں دعائیں دی توقع تے۔ پڑھیار صاحب، لکھے جدن وی سیک دوپہراں دے، وت نال دعا دی چھاں لکھساں۔ لکھے جدن وی سیک دوپہراں دے، وت نال دعا دی چھاں لکھساں۔ اولاد دے بخت سکندری نوں ماں پیو دے قدم دی تھاں لکھساں۔ اولاد دے بخت سکندری نوں ماں پیو دے قدم دی تھاں لکھساں۔ جٹیانہ صاحب، ماں پیو دے قدم دی تھاں لکھساں۔ اور رب رازق اے ساری دنیا دا، رب رازق اے ساری دنیا دا، جداں پالن ہار دا ناں لکھساں، جیندا سر سڑیا اے اونوں پیو لکھساں، جیں ہتھ ساڑے اونوں ماں لکھساں۔ بہت بہت، بہت بہت۔ نوکر شیدائی صاحب، شیدائی صاحب نوکر، شیدائی صاحب نوکر۔ مہربانی حاجی صاحب، اعزاز ہے، اعزاز۔ میری نالائق دی جھولی توں تہاڈی محبت وڈی۔ حاجی صاحب، بہت مہربانی۔ کہ لکھے جدن وی سیک دوپہراں دے، وت نال دعا دی چھاں لکھساں۔ اولاد دے بخت سکندری نوں ماں پیو دے قدم دی تھاں لکھساں۔ تے رب رازق اے ساری دنیا دا، راضی بھائی، رب رازق اے ساری دنیا دا، جداں پالن ہار دا ناں لکھساں، جیندا سر سڑیا اے اونوں پیو لکھساں، جیں ہتھ ساڑے اونوں ماں لکھساں۔